امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے آکھیا کہ ایران وچ ایسی تباہی کراں گے کہ اوہ سنبھال نہیں سکن گے۔ ایران دی نویں قیادت نوں وی مار دتا جائے گا۔ ایسا صدر چاہیدا ہے جو دنیا لئی چنگا ہووے۔ ایران دے خلاف جنگ اس ہفتے ختم نہیں ہووے گی، تاہم تقریباً مکمل ہو چکی ہے۔ ایران کول ہن بحریہ نہیں، مواصلاتی نظام وی نہیں تے فضائیہ وی نہیں۔ ایران دے 51 جہازاں نوں ڈبو دتا۔ اسی آپریشن نہ کردے تاں ایران 2 ہفتیاں وچ ایٹم بم حاصل کر لیندا۔ ایران اتے حملے نہ کردے تاں اسرائیل وی ختم ہو جاندا۔ بھارت افغانستان دے ذریعے پاکستان وچ دہشت گردی کر رہیا ہے۔ پاکستان محفوظ تے پرامن افغانستان چاہندا ہے۔ افغانستان توں دہشت گردی دنیا دے امن لئی خطرہ ہے۔ طالبان رجیم نے دہشت گرداں نوں پناہ دے رکھی ہے۔ پاکستان دے مستقل مندوب عاصم افتخار دا سلامتی کونسل دے اجلاس توں خطاب۔ آکھیا، افغانستان وچ کالعدم ٹی ٹی پی سمیت دہشت گرداں دیاں پناہ گاہواں نیں۔ 26 فروری نوں طالبان رجیم نے پاکستان اتے بلاجواز حملہ کیتا۔ پاکستان نے جوابی کارروائی کردے ہویاں دہشت گرداں نوں نشانہ بنایا۔ طالبان رجیم دوحہ معاہدے دی خلاف ورزی کر رہی ہے۔ حکومت دے توانائی دے بحران نوں نبڑن لئی وڈے فیصلے کیتے گئے نیں اور سرکاری عشائیے تے افطار پارٹیاں اتے پابندی، وزیر تے گورنر دے بیرون ملک دوریاں اتے وی پابندی۔ سرکاری تے نجی اداریاں وچ 50% ملازمین ورک فرام ہوم کرن گے اور دفاتر ہفتے وچ 4 دن کھلن گے۔ رواں ہفتہ دے آخر توں 2 ہفتیاں لئی سکول بند رہن گے۔ ہائر ایجوکیشن دے سارے اداریاں وچ آن لائن کلاسز دا فوری آغاز ہووے گا۔ وزیراعظم نے خطے دی موجودہ صورتحال اتے وفاقی حکومت دے اہم ترین فیصلیاں دا اعلان کر دتا۔ اگلے 2 مہینیاں لئی سرکاری گڈیاں دے تیل وچ 50% کٹوتی دا فیصلہ۔ ارکان پارلیمنٹ دیاں تنخواہاں وچ 25% کٹوتی دا فیصلہ کیتا گیا۔ آن والے دناں وچ پیٹرولیم مصنوعات دیاں قیمتاں ہور ودھن گیاں۔ وزیراعظم نے پیٹرولیم مصنوعات دیاں قیمتاں وچ اضافے نوں ناگزیر قرار دے دتا۔ اضافے دا بوجھ عوام اتے نہ پین then دا وعدہ۔ آیت اللہ خامنہ ای تے معصوم ایرانی شہریاں دی شہادت اتے گہرے دکھ تے افسوس دا اظہار۔ ایران اتے حملیاں دی شدید لفظاں وچ مذمت۔ قوم نال خطاب کردے ہویاں وزیراعظم شہباز شریف نے کہیا، حالات ایہو جہے رہے تاں تیل دیاں قیمتاں قابو توں باہر ہو جان گیاں۔ پنجاب تے بلوچستان وچ تعلیمی ادارے فوری بند۔ ایران جنگ توں بعد پیٹرول دی بچت لئی اہم تے وڈے فیصلے۔ پنجاب وچ سرکاری فیول بند، سرکاری افسراں دیاں گڈیاں لئی پیٹرول تے ڈیزل الاؤنس وچ 50% فوری کمی۔ سکول، کالج تے یونیورسٹیز اج توں 31 مارچ تک بند رہن گے۔ آن لائن کلاسز ہون گیاں، امتحانی شیڈیول دے مطابق ہون گے۔ اور مریم نواز دی عوام نوں لیٹ نائٹ شاپنگ توں گریز دی اپیل۔ روسی صدر پیوٹن دا امریکی صدر ڈونلڈ ٹرمپ نوں جنگ ختم کرن دا مشورہ۔ آکھیا، جنگ ختم ہون نال ہی حالات بہتر ہو سکدے نیں۔ معاون دے مطابق پیوٹن نے ٹرمپ نوں ایران نال جنگ ختم کرن دیاں تجاویز دتیاں نیں۔ دوناں رہنماواں دے درمیان فون تے گل بات ہوئی ہے۔ ایران دے اسرائیل اتے تازہ حملے دے نیتن یاہو دے گھر نوں نشانہ بنا دتا گیا۔ روسی میڈیا دا دعویٰ، ایرانی حملے وچ نیتن یاہو دا بھرا ماریا گیا۔ اسرائیلی وزیر ایتامار بن گویر دے گھر نوں وی نشانہ بنایا گیا۔ تل ابیب وچ کئی عمارتاں تباہ۔ تل ابیب دا سب توں وڈا زیر زمین بنکر تباہ۔ بیت شمیش دے قریب سیٹلائٹ گراؤنڈ سٹیٹ اتے ایرانی میزائل حملہ۔ ایران دے حملے توں بعد بحرین دی آئل ریفائنری وچ اگ لگ گئی۔ بحرین دے جزیرہ سترہ اتے ایرانی ڈرون حملے وچ بچیاں سمیت 32 شہری زخمی۔ امریکی پیٹریاٹ میزائل ہدف نوں نشانہ بنان دی بجائے بحرین وچ ہی گر گیا۔ پاسداران انقلاب دا میزائل حملے وچ شدت تے تعداد وچ اضافہ کرن دا اعلان کیا۔ ہن 1 ٹن توں گھٹ وار ہیڈ والے میزائل نوں داغے جان گے۔ اسرائیل دے ایران اتے 10ویں دن وی حملے۔ ایران وچ شہیداں دی گنتی 1300 توں ودھ ہو گئی۔ زخمیاں دی گنتی 12,000 توں ودھ گئی۔ تہران وچ اسرائیلی حملیاں توں بعد آئل ڈپو توں بہندا تیل شہر دے سیوریج نظام وچ داخل ہو گیا۔ سڑکاں دے کناریاں اتے اگ بھڑک اٹھی۔